ويذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے بیلی خاموش نہیں رہنا ایک دوبارہ دروشی پڑھ لو صلاۃ آپ جتنے میرے بچے بیٹھے ہیں بیٹا آپ سارے دروشی پڑھیں گوڑے تھلے کر لو میرا پتر ادب نال بیٹھو بڑی بیٹا گوڑے نیچے کر لو پلیز بیمار بندے نو اجازت ہے تاکہ اللہ دے گھر وچ بیٹھو ادب نال بیٹھو جتنے ادب نال بیٹھو گے میرے ویر انشاءاللہ تانوں اللہ اتنا ہی اجر دے گا تسی یقیناً تانوں تھوڑی دیر تو بعد لطف آئے گا بھی اسی حضور دی محفل وچ بیٹھے ہیں جتنے تسی میرے بچے بیٹھے ہو میرے بزرگ بیٹھے ہو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے تاجدار انبیاء علیہ السلام نے ارشاد فرمایا کہ جدوں میرا کوئی امتی میری ذات درود و سلام پڑھدا ہے میں تاڑے نالا کوئی گل نہیں پتر زندگی پہلی باری تاڑے پنڈ آیا پھر کدی نہیں آواں گا اے تاڑا میرا وعدہ ہویا حضرات کیونکہ چاچا جی تسی میرے باپ دی جگہ تے ہو بچیاں نو اسی بڑی محبت نہ سمجھا رہے ہیں پھر میں دوجی زبان استعمال کراں جڑے حضرات سٹیجاں تے کردے نے وہ میرے رسول اللہ دا ممبر میں نے اجازت نہیں دیندا تو میں تے ادب نال پھر بھی وہ آپس وچ بچے مہربانی پتر نے میرے بھرا نے نکے انہاں دی مرضی ہے جی آئے مہمان دی جنی کہ تسی قدر کرو گے اللہ تعالی عزت ہے اللہ آباد رکھے چاچا جی تانوں اللہ عزت دے بابا جی تشریف رکھو بابا جی مہربانی بچے نے سمجھ جان گیا آہستہ آہستہ میرے کریم نبی علیہ السلام ارشاد فرمایا جڑا بندہ یہ چاہتا ہے کہ قیامت والے دہاڑے میرا نامہ عمال میرے سجے ہاتھ ہچ میرا اللہ مینوں خود عطا فرما دے حضور دی تسی میرے بھرا بیٹھے ہو سارے حضور دی محفل سجان دا مقصد ہے کہ بندہ کو گل سنے اور مڑو اس تے عمل کرے تو یار پھر اوہی اپن کچھ سننا بھی نہیں تے چسکا لے کے تے کناں دا تے ٹر جانا ہے تو پھر میرے خیال ساری رات 2-4 گھنٹے بیٹھ دا فائدہ کیوں بھائی جان کوئی ہے فائدہ کہ بندہ انہوں سنتے عمل بھی نہ کرے بڑے بھائی جان حضور نے فرمایا جدوں کوئی میرا امت ایسا یہ نہیں آکھیا بھی وہ وہابی ہوئے تے پڑھے دیوبندی ہوئے تے پڑھے شیعہ ہوئے تے پڑھے بریلوی ہوئے تے پڑھے ساوی پاگل ہوئے پڑھے تے سیفی ہوئے تے پڑھے تے مولوی صاحب ہون تے پڑھن کالی پاگل حضرت صاحب ہون تے پڑھن نہیں فرمایا ہوئے میرا امتی ہوئے میرا امتی تے جڑا میرے تے پڑے درود قیامت آلے دیاڑے اللہ سونا او دے نامہ عمال او دے سجے ہاتھی جی پڑھائے گا یا رسول اللہ او دے باقی گناہ کدھر گئے اے انہوں تو پینڈ دے سادے بندے بیٹھے تو میں پینڈ دی بولی کیونکہ میں خود پینڈ ہوں پینڈ دی بولی توڑا نال گل پیا کرنا یقین جانو حضور علیہ السلام ارشاد فرماندے نے جیویں تسی گناہ کر لو تے کسی وڈیرے کل ٹور جاؤ تے وڈیرہ آندہ ہو جا چھڑ دیتا تینوں کیوں اور جا یار اس مولوی صاحب دے منہ دا واسطہ سی حضرت صاحب نہ ہوندے حافظ صاحب نہ ہوندے استاد عبدالرحمن دا پتر حبیب الرحمن نہ ہوندا تے میں تینوں کدی معافی نہیں سی دینی اللہ فرماندہ ہے گناہ جتنے کردہ رہے اور میرے یار تے درود تے پڑھدا رہے میں تیرے گناہ نہیں ویکھنے میں محمد دا درود ویکھ کے تینوں بخش دینا ہون جیدہ دل کرے ہو سبحان اللہ بول لے بھی اس گل تے سبحان اللہ بن دیئے اگر بن دیئے تے پھر آکھو سبحان اللہ ذرا اچھے یہ گل ٹھیک ہے میں گل ہے کہ نہیں ایک گل ہے نا بھائی ایک محلے دے وچ بقول منڈے دے آندے جی میں چور پھڑن گیا تے پھڑیا آپ گیا کیوں جی تھوڑے تو استاد ہے نا جی چوری کرن گیا تے چور نو پھڑن گیا تے میں پھڑیج گیا سیانا بندہ پنڈ دا اٹھیا انہیں آکے یار مہربانی کاری نو معافی دے دے اے تیرا چور گل پنڈ دے بندے بیٹھے ہو میری پنچایت مکایا جی
استاد جی بھی تہاڈا چور نہیں ہے، تو انہیں کہ تسی دی گواہی دیندے ہو؟ انہیں کہ جی میں گواہی دینا، تے سارے نے آکھیا جا تینوں معافی دیتی ہے، تینوں ایس بندے نے آکھیا بھی تو چور نہیں ہے، انہیں گواہی دے دیتی ہے۔ میں اے بالکل پردیسیاں ہاتھ بن کے پیا آخری تے پہلا سوال تے جواب تو دینا ہے، جدہ قیامت والے دہاڑے میرے مصطفیٰ نے کہہ دینا ہے کہ یا اللہ اے میرا اے میرا اے میں گواہی دینا اے میرا اے جہو جیاں وشی میں جو اپنے کھاتے پا لیا آوازی اگر تساں پا لیا ہے تو پھر منو تیرے لجپال حسن دی قسم اسا عیب نہیں ویکھنے، اسا یار دا درود و سلام ویکھنا ہے۔ ماشاءاللہ سارے بندے بولے نے، ایک ادھا وچ بندہ استاد جی حالے بھی نہیں بولے، ہوں دی پتہ ودا کی ہے، انہیں ویکو کیویں پہ بول دے سا، جتے بولن دا حق کے اتھے ابھی بھائی اے نہیں بول دے، بندے ویندے پہنے میں وہ بندے کیوں نہیں بول دے؟ وہ اندھنے بھائی جان استاد جی گال پتہ کی ہے، اسی گھر بھی تے نہیں بول دینا، ایمیں گال ہے ازا اتھے بول پائے تے مڑ سویرے کسے جا کے آکھنا ہے بیراتی بیرا حافظ امان اللہ صاحب آئے سی تے اتھے بھی معراج بول دا سی، آج ذرا تیری تے میں عدالت لمانا ذرا، بسم اللہ بیٹا اللہ برکت دے، اللہ تیری زندگی کرے۔ حضرات میرے پیر بیٹھے ہو، ویر بیٹھے ہو، ویر بیٹھے ہو، پیر بھائی بیٹھے ہو، زندگی اپنی ننا حضور دی محبت اس گزار لو۔ اللہ دی قسمیں چاچے جی میری کم از کم 40-42 سال عمر ہے، اے جی میں بھائی جان پہ فرمان سن چٹے تو کالے کالے تو میں لال آ گیا جی، 42 سال عمر ہے، میں نے 20 سال ہو گئے رسول اللہ دے ممبر تے خطابت کر دیا، میں کعبے دا حاجی ہوں، میں الحمدللہ 20 مرتبہ حضور دا مدینہ ویکھے، میں ممبر رسول تے بیٹھا، خطابت دا کوئی دعویٰ نہیں، میں کوئی خطیب نہیں، میں فقیر آدمی ہوں تے سیدہ زہرا پاک دے پتران دا نوکر ہوں۔ گزارش صرف اتنی ہے، میں او بندہ نہیں ویکھیا جنہیں حضور نال محبت کیتی ہوئے تے او دا نام مٹ گیا ہوئے، اگر کسے نو یقین نہ آوے نا تے ہون بھی ملتان روڈ لاہور جامع مسجد رحمت للعالمین ٹر جاؤ، اتھے ایک بابا لیٹیا جدا نام ہے حافظ خادم حسین رضوی، ٹھیک ہے، زمانے انہوں ویکھیا بھی ہو دے پیر بھی کوئی نسان ویل چیئر تے بابا بیٹھ کے پوری دنیا نو ہلا کے آندہ سے لوگوں تو انہوں نہیں پتا میں اس نبی دی گال کرنا جیدے نال خود خدا پیار کردہ ہے، تو میں نے سچی دسے آجے ویر بیٹھے ہو، اس بابے دا نام مٹ گیا، کیوں جی بھائی اس بابے دا نام مٹ گیا، قیامت ایک گل اور میں سادے جب بندے بیٹھ گل کرنا، ممتاز حسین قادری شہید رحمت اللہ علیہ تعالی، ملک ممتاز حسین قادری، انہیں جدو اس تاثیر نو کٹے آنا، تاثیر نو کٹے میں تے نہ لینا ہی پسند نہیں کرنا کہ گستاخان دے نہ ہی جدے نہیں ہوندے، جدو نے کٹے آنا او دے جنازے دے وچ 4 بندے سن، ایک پتر ایک داماد تے 2 عزیز تے جنازہ پڑھان والا، کوئی نہیں سی جنہیں بے ادبی کیتی ہے، ان دا جنازہ پڑھانا لگا کوئی نہیں سی جنہیں محمد دی عزت دا پیرا تے محبت دا پیغام دیتا نا، پھر پورا لاہور بھی پریاسی شادرے تو لے کے جناب ملتان چنگی تو آج لوگ کی ویخ دے حیران ہو گئے، آواز ہی کون ہے؟ ایک کوئی آواز ہے وہ دیکھو محمد کا غلام جا رہا ہے، لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک۔ بہت شکریہ توڑا، حشر کو ہوگا یہ معلوم، جیتا کون ہارا کون، حشر کو ہوگا یہ معلوم، جیتا کون ہارا کون۔ حشر آلے دے آڑے سرکار دے عاشقان دا چاچا جی مول پہ جانا ہے، حضور دے عاشقان دا مول پہ جانا ہے، جدو مالک نے بلا کے آکھنا ہے آ جاؤے
शमी दी झोंक वाले आ 352 वाले आ 12 रजब सी मेरा घर सी मेरे घर च बह के मेरे महबूब दा जिक्र बैठा करदा से आ मैं तेरे ऐब नहीं तकने मैं अपने यार दी यारी वाल वेख के तेनों बख्श देना है। बस एक अद्धी बारी दुरूद शरीफ पढ़ो ज़ौक हो जाए अल्लाह तुहानू खुश रखे। प्यार दी गल करिए प्यार दी गल करिए आप पढ़ो दुरूद शरीफ जिन्होंने आउंदा है पढ़ो दुरूद शरीफ सलात अमाश बड़ा ही खूबसूरत कलाम है उर्दू दा लेकिन अल्हम्दुलिल्लाह मैं इनू पिछले साल मदीना शरीफ विच बह के पढ़िया ते दूजी बारी मैं तीसरी बारी पहली बार मदीना पाक एक बारी मैं मियाँ वाली पढ़िया ते तीजी बारी तुहाडे कोल पढ़ रहे हैं। अगर ज़ौक हो है उर्दू का कलाम है जिन्हें बच्चे उर्दू समझते मैंने ज़रूर पढ़ियो। धड़कनों की सदा या अली धड़कनों की सदा गल सुनो मैं बिल्कुल लंगर लेना मैं बिल्कुल लंगर लेना मेरा हक बने जरूर दवे जी ना बने तो बिल्कुल ना देना। अज है जश्न मौला बोलो ते तुसां पिंडां दे लोग हो तुहानू पता भी जश्न किंज मनाईदा जश्न जिदी हस्ती दे नाम दा मनाया जा रहा है। मैनू कसम है मिंबर रसूल दी जितने वारी अली दा नाम लवोगे उन्ने वारी तुहाडे नामे अमाल ते जन्नत दी टिकट लिखी जानी है। मर ते जाना है उस्ताद जी लेकिन मैं ना सारे एक बार अली दा जिक्र कर दिया जरा फौत हो जा। आखो जरा धड़कनों की सदा धड़कनों की सदा या अली। अच्छा जिन्होंने अली दा ना चंगा लगदे बंदे मुंह चेक कर लिया जे धड़कनों की सदा थोड़ी जी को कम रखा जे धड़कनों की सदा। अच्छा बंदे चेक करना भाईजान जिस बंदे नो या अली दे ना तो कोई थोड़ी जी तकलीफ होंदी होवे ना उन्होंने जरा इंज चूंडी मार के पूछा जी भाई खैर ते है ना तेनों जरा एक बारी आखो धड़कनों की सदा या अली धड़कनों की सदा या अली धड़कनों की सदा या अले धड़कनों की सदा या अली धड़कनों की सदा या अले धड़कनों की सदा या अली। अच्छा जीदा जीदा सीना है तो सीने विच अली मौजूद है इंज करके आखना जरा धड़कनों की सदा या अली धड़कनों की सदा या अली धड़कनों की सदा या अली